بسم اللہ الرحمن الرحیم التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم نبی دے صحابہ نال یاریاں تو لا جیڑے سچے دین اسلام دے گواہ نبی دے صحابہ نال یاریاں تو لا جیڑے سچے دین اسلام دے گواہ اسلام دے گواہ قرآن دے گواہ رحمان دے گواہ جیڑے سچے دین اسلام دے گواہ جنہاں نبی پاک نو قریب ویکھیا بلندیاں تے اپنا نصیب ویکھیا نصیب ویکھیا ایک ایک وچ محبوب دی ادا ایک ایک وچ محبوب دی ادا جیڑے سچے دین اسلام دے گواہ وہی دی گواہی دیتی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے رفع الیدین وی صحابہ تو ملا رفع الیدین وی صحابہ تو ملا جیڑے سچے دین اسلام دے گواہ جیڑے سچے دین اسلام دے گواہ آقا دی نبوت دے تیرے وصال نو تکے اجنا سائیں دے ہر حال نو دسے صحابہ آنا جبریل دا دسے صحابہ آنا جبریل دا جیڑے سچے دین اسلام دے گواہ آقا دے صحابہ بے مثال ویکھ لے ہر حال وچ سائیں دے نال ویکھ لے نال ویکھ لے سولی اتے چڑھ کے وی کہندے اکوئے الہ سولی اتے چڑھ کے وی کہندے اکوئے الہ جیڑے سچے دین اسلام دے گواہ اسلام دے گواہ قرآن دے گواہ رحمان دے گواہ جیڑے سچے دین اسلام دے گواہ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ
معاونین، منتظمین، احباب جماعت، اس مسجد امام و مدرس محترم قاری شفیق الرحمان صاحب حفظہ اللہ، معززین علاقہ اور فاضل بھائی قاری زکریا یزدانی صاحب، زکریا قصوری صاحب، اور برادرم قاری محمد عمران شاکر صاحب، صدر اہل حدیث یوتھ فورس تحصیل گوجرہ، نائب ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس صوبہ پنجاب، انہاں دے رفقاء احباب جماعت، ماشاءاللہ میاں سلیم صاحب تشریف لے آئے نے، دعا کرو اللہ تعالیٰ نے مکمل صحت عطا فرمائے۔ قاری صاحب صاحب ماشاءاللہ میرے بڑے قریبی دوست نے، اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرما لے۔ حکیم خبیب صاحب تشریف لے آئے، بھائی بلال صاحب تشریف لے آئے، تسی جنہیں احباب اللہ دی رضا اور رحمت واسطے تشریف فرما ہو، حافظ عثمان ریاض صاحب سمیت اللہ تمام دی حاضری قبول فرما لے۔ حضرات ذی وقار، موجودہ معاشرے تے نظر دوڑائی جائے، ساڑھے نوجوان جڑے نے اس وقت بے حیائی دا شکار نے، اپنے اصل مقاصد بھول چکے نے، اور موبائل اور مختلف قسم دیاں اپلیکیشناں دے اندر مگن نے۔ موجودہ دور دا بہت بڑا فتنہ سوشل میڈیا ہے، اور یہ دنیا دے کفر دی ایک بہت بڑی سازش ہے۔ یہود و نصارہ جاندے نے کہ مسلمان دا میدان اندر مقابلہ نہیں کیتا جا سکتا، انہوں نے پھر ایک پلان دے تحت ساڑھے ہر نوجوان دے ہاتھ انڈرائیڈ موبائل پہنچایا، او دیتے پھر مختلف قسم دیاں اپلیکیشناں دیتیاں، انہوں دے ذریعے بے حیائی دے پروگرام دیتے۔ وہ ساڑھے نوجوان میڈیا تے اس قدر مغن ہوئے اس بے حیائی اندر، انہوں نے اپنے مقاصد ویسے ہی پو لگے، جذبہ جہاد جاندہ رہا، دین دی محبت اور لگن جاندی رہی، وہ اپنے مقصد کامیاب ہو گئے۔ نتیجہ کی نکلے ہے کہ ساڑھا 20-25 سال دا جڑا نوجوان ہے، جڑا خود بھی مسلمان ہوں دے والدین بھی مسلمان، انہوں پوچھیا جائے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے 10 جڑے عشرہ مبشرہ صحابہ نے، انہوں دے نام کی نے، تو اللہ ماشاءاللہ کسی نو پتا ہوئے، اکثریت نو نہیں نامہ دا پتا۔ ہاں اسے ہی نوجوان کلمہ پڑھنا لے نو پوچھیا جائے کہ فلان جڑا اداکار ہے او دے بارے کی تیرا تبصرہ ہے، او دی نسل دا پورا خطہ کھول کے رکھ دے گا تاڑے سامنے۔ ساڑیاں بیٹیاں اور بہناں دی کیفیت بن چکی ہے، فلمہ ویکھ ویکھ کے، ڈرامے ویکھ ویکھ کے۔ انہوں نے پوچھیا جائے کہ نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات دے نام کی نے، انہوں نے یاد نہیں ہوئے گا، مگر نچن والیاں دیاں نسلاں دا بھی پتا ہوئے گا۔ کفر اس معاملے اندر کامیاب ہو گیا، ساڑھے تے حاوی ہو گیا۔ او ساڑھے نوجوان جنہاں نے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین وہ اپنا آئیڈیل اور ہیرو بنانا سی، انہوں نے نچن والے انہوں اپنا ہیرو بنا لے، گان والے انہوں اپنا آئیڈیل بنا لے۔ میں لاہور اندر ایک دفعہ پروگرام کرنے واسطے گیا، بہت بڑا مجمع سی، ایک کونے دے اندر میں نوجوان نہ تے میری نظر پئی، نوجوان لڑکے کو 15-20 تے سارے دیاں ٹنڈا، میں بڑا تعجب کراں بھی کٹھے ہی کوئی صلح نال بہ کے ٹنڈا کرا کے پتہ کیتا، بعد پوچھیا بھی خیر ہے، پتہ لگیا بھی انڈیا دی ایک مووی آئی ہے، او دے جڑا اداکار ہے او دی ٹینڈ ہوئی ہوئی تے ساڈے نوجواناں نے ان دی کاپی کیتی۔ اندازہ کرو بھی کس قدر کفر ساڈے تے حاوی ہویا۔ او بھائیو اسی مسلمان ہاں، ساڈے آئیڈیل نچن تے گان والے اور مراسی لوگ نہیں، ساڑھے آئیڈیل صدیق اکبر رضی اللہ تعالی،
ساڑھے آئیڈیل حیدر کرار نے، فاروق اعظم نے، عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہما نے، ساڑھے آئیڈیل اور ساڑھے ہیرو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین، مگر اسی انہوں نے پڑھے ہی نہیں۔ اپنیاں اولاداں نو، اپنیاں نسلاں نو صحابہ دی محبت دے کے جاؤ اور صحابہ دی سیرت سنا کے جاؤ، انہوں نے پتہ لگے کہ ساڑھے ہیرو کون۔ ناروے دے ایک سکول دے اندر سکول ٹیچر طالب علماں نو سوال کر رہی ہے، جی میں استاد پوچھ لیندہ نا بچیاں نو کھڑا کر کے بھی ہاں بھی تم وڈا ہو کے کی بنے گا؟ ایک نو پوچھیا تو وہ کہندا جی میں انجینئر بنا گا، دوسرے نو پوچھیا انہیں کہا جی میں پائلٹ بنا گا، مختلف جواب دیتے۔ ایک بچہ 7 سال دا، انہوں ٹیچر نے پوچھا بیٹا تم وڈا ہو کے کی بنے گا؟ انہیں کہا جی میں وڈا ہو کے نبی پاک دا صحابی بنا گا۔ عورت حیران ہو گئی بھی غیر مسلمانہ دا سکول ہے، ساڑھے سکول اندر ایک 7 سال دا بچہ ایڈا وڈا جملہ بول رہے ہیں۔ تحقیق کی تھی، پتہ کیتا بھی مسئلہ کیے، پتہ لگیا چند مہینے پہلے ایدہ باپ مسلمان ہو گئے۔ انہوں نے کہا ٹھیک ہے تو مسلمان ہو گیا، پر اتنا بڑا انقلاب تھوڑی دیر اندر کہ 7 سال دا بچہ کہندا میں نبی پاک دا صحابی بنا گیا، انہوں سکھایا کیوں؟ ان گال سنیا جی، باپ کہندا ہے بھی میری روٹین سی، میں روزانہ اپنے بچے نو ایک کہانی سناندا سی، روزانہ دی روٹین نہ۔ جدو مسلمان ہویا نا بچے نے کہا بابا کہانی تے میں آکھے یہ تے کام خراب ہے، ہون تا جھوٹ بولنا ہی نہیں، جھوٹے کسے کہانیاں تو سنانے ہی نہیں، ہون کی کرا؟ آندھا پھر میں اپنی روٹین بنائی، میں روزانہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی دی سیرت نو پڑھ دا، سیرت دا مطالعہ کر دا اور رات نو اپنے بچے نو سنا دینا۔ صحابہ دی سیرت، کردار، جذبہ جہاد، تقوی، طہارت، پرہیزگاری، اخلاص، اس ساریاں گلاں سن سن کے 7 سال دے بچے دا ذہن بن گیا ہے کہ دنیا تے کوئی عظیم لوگ گزرے نے تے نبی پاک دے صحابہ گزرے، دنیا تے اگر کوئی آئیڈیل شخصیات گزریاں نے تو نبی پاک علیہ السلام دے صحابہ سن۔ 7 سال دے بچے دا ذہن بن گیا۔ اپنیاں اولاداں نو صحابہ دی سیرت سناؤ، صحابہ دا کردار، دین واسطے انہاں دی خدمات دسو۔ ساڑھے تک دین ایویں نہیں پہنچیا، صحابہ دیاں قربانیاں نال پہنچے۔ آج دی اس مجلس اندر چونکہ یہ زیادہ تر طالب علماں دی مجلس ہے، دین پڑھن پڑھان والیاں دی مجلس ہے، میں نبی پاک علیہ السلام دے صحابہ دے عظیم گلدستے وچوں ایک پھول دا ذکر کرانگا جنہ دا نامی اسم گرامی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی، انہاں دی سیرت دے چند واقعات تواڈے سامنے رکھاں گا، چند اہم باتاں تاکہ ساڈے بچیاں نو ذوق شوق پیدا ہوئے۔ صحابہ نے زندگیاں کیسیاں گزاری، با مقصد زندگی گزاری، اتنی با مقصد۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دا نام سی عبد الشمس، مسلمان ہوئے، آپ دا نام عبد الرحمن بن سخر، کنیت ابو ہریرہ، ایک چھوٹی بلی نال بڑا پیار کر دے سن، بلی دی وجہ تو آپ نو ابو ہریرہ کیا جاندے سن۔ قبیلہ دوس نال آپ دا تعلق ہے، یمن دے علاقے دے رہن والے سن۔ سیدنا حضرت طفیل دوسی رضی اللہ تعالیٰ دی دعوت تے مسلمان ہوئے۔ 7 ہجری اندر مدینہ طیبہ تشریف لے کر کے آئے، غزوہ خیبر تے نبی پاک نال انہاں دی پہلی ملاقات ہوئی۔ حضور دی زندگی دا انہاں نو 4.5 سال دا عرصہ ملیا، 7 ہجری چاہے 11 ہجری چ نبی پاک علیہ السلام وفات پا گئے۔ 7 ہجری دے اندر آ کے یہ 3.5 سال 4.5 سال دا جڑا عرصہ انہاں نے نبی پاک علیہ السلام نال گزاریا ہے نا، انہاں با مقصد گزاریا ہے گوجرے والے ہو۔ 35 40 سال دے نوجوان جڑے نے انہوں نے وجہ تک زندگی دے مقصد دا ہی پتہ نہیں لگا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے 4.5 سال حضور دے نال گزارے نے تے نبی پاک دیاں 5374 حدیثاں روایت کی تھیں۔ دین دا بہت بڑا حصہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے امت تک پہنچایا، لہذا یعنی با مقصد زندگی گزاری۔ اپنی زندگی دا مقصد بناؤ،
بس کمانا، محنت کرنا، کھانا انجوائے کرنا تے سو جانا، اے مسلمان بندے دی زندگی دا مقصد نہیں ہے۔ محنت کرنا تے کھانا تے سو جانے تے جانور بھی کر دیں، مگر مسلمان دی زندگی دا مقصد ہے ساری زندگی اللہ دی بندگی اچ گزارنی اور ہر اس کام خیر دے وچ حصہ لینا ہے جدا اللہ تعالیٰ تے اللہ دے رسول نے حکم دیتا۔ آؤ ذرا توجہ فرماؤ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دی زندگی کیسی پیاری۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سینہ پاک تے اللہ تعالی نے قرآن پاک نو نازل فرمایا۔ اللہ رب العالمین نے اس سیت کریمہ اندر ایمان والیاں دیاں صفتاں بیان کیتیاں نے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے اللہ تعالی نے چند اوصاف بیان کیتے نے۔ اللہ فرماندے نے التائبون، او لوگ اللہ کو معافیاں منگن والے، توبہ کرن والے، استغفار کرن والے، العابدون اللہ دی عبادت کرن والے، رب دی بندگی وچ زندگی گزارن والے، التائبون العابدون الحامدون اپنی زبان تے اللہ دا ذکر رکھن والے، رب دی ثنا بیان کرن والے، السائحون اللہ دے رستے چ جہاد کرن والے یا روزے رکھن والے۔ اللہ رب العالمین فرماندے نے الراکعون رکوع کرن والے، الساجدون سجدہ کرن والے۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر اگے اللہ تعالی فرماندے نے الآمرون بالمعروف لوگاں نو نیکی دا حکم دین والے، نیکی دی دعوت دین والے، خیر دی گل سمجھان والے۔ الآمرون بالمعروف والناہون عن المنکر فرمایا لوگاں نو برائیاں تو روکن والے، منع کرن والے۔ اگے اللہ فرماندے نے والحافظون لحدود اللہ فرمایا خود بھی اللہ دی قائم کردہ حدود دی پاسداری کرنے والے، شریعت دیاں حداں دی پاسداری کرنے والے۔ اللہ فرماندے نے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ اللہ تعالی ایسے مومنہ واسطے بشارت بیان کر دینے، خوشخبری بیان کر دینے۔ جان دیو گوجرے دے باسیو 361 دے رہن والے، گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائیو، کس بات دی خوشخبری بیان کی جا رہی ہے؟ اللہ فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةِ الرِّزْقِ قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔
اللہ رب العالمین نے ان مومنین واسطے جنت تیار کیتی ہے جدیاں نعمتاں لا زوال نعمتاں جدیاں نعمتاں بے مثال نعمتاں نے مگر او جنت حاصل کرنے واسطے ایک خوشخبری دا مستحق بننے واسطے اللہ نے پہلے کو جو خوبیاں بیان کیتیاں نے پہلی خوبی غلطی ہو جائے تے رب کو معافی مانگ لینا، دوسری خوبی اللہ دی عبادت وچ وقت گزارنا، تیسری خوبی اللہ دی ثنا بیان کردیاں رہنا، چوتھی خوبی اللہ دے رستے اندر جہاد کرنا، اللہ اکبر، پنجویں خوبی اللہ دی بارگاہ چ رکوع کرنا، چھٹی خوبی اللہ دی بارگاہ چ سجدے کرنا، ستویں خوبی لوگاں نو نیکی دی طرف بلانا، لوگاں نو اللہ تعالی دے احکام بیان کرنا اور لوگاں دے سامنے نیکی دی خبر دینا لوگاں نو، تے اٹھویں خوبی لوگاں نو برائیاں کو روکنا، غلطیاں کو روکنا، رب دیاں نہ فرمانیاں تو منع کرنا، اللہ اکبر، تے نویں خوبی اللہ تعالی نے بیان فرمائی، فرمایا ہے سارے کام کرن تو بعد انہاں دی وڈی خوبی اے وے کہ خود بھی شریعت دیاں حداں دی پاسداری کرنے والے والا حافظون علی حدود اللہ، اللہ تعالی دی قائم کردہ حدود دی حفاظت کرنے والے لوگ نے، انہاں واسطے بشارتاں نے۔ حضرات محترم اس آیت کریمہ دی اگر تسی تفسیر ویکھنی ہے پھر میرے پیغمبر دے صحابہ دی سیرت نو پڑھو، میرے نبی دے یاراں دے کردار نو پڑھو، تانوں پتہ لگے اللہ اکبر کنج قرآن پاک دی تفسیر بن کے انہاں نے زندگیاں گزاریاں نے۔ اللہ اکبر، میں آج سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا تواڈے سامنے ذکر کرنا چاہنا وا، کون میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا کلمہ پڑھ لے آئے، مسلمان ہو گئے نے، اتوں اپنے قبیلے نو لیا اور مدینہ طیبہ دے اندر تشریف لے کر کے آئے، مدینے پڑاؤ ڈالے آئے، اللہ دے نبی نال محبت اس قدر ہے، پیار اس قدر ہے، مدینے لوگاں نو پوچھیا اللہ دے نبی نال ملاقات کتھے ہوئے گی؟ صحابہ کہن لگے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی تے اپنی فوج لے کے لشکر لے کے غزوہ جناب لڑنے واسطے اللہ اکبر گئے نے خیبر دے مقام تے، میرے پیغمبر علیہ السلام تے اوتھے پہنچے ہوئے نے۔ حضرت ابو ہریرہ دے پیار دی کیفیت وے انتظار نہیں کیتا، اوتھے نہیں بیٹھے رہے بلکہ محبت لے کے خیبر دے میدان چ پیچھے پہنچ جاندے نے، نبی پاک دے نال ملاقات ہوئیاں، اللہ دے نبی نال وقت گزاریا، مدینے واپس آ گئے نے، انج دا پیار پایا اللہ دے نبی نال کہ ہر وقت نبی پاک دے نال ہی رہیا کر دے، اپنی زندگی دے ایک مقصد بنا لیا، حضور دے نال رہنا ہے، نبی پاک علیہ السلام کو تربیت حاصل کرنی ہے، اللہ دے رسول کو دین دے احکام سکھنے نے، رب دا قرآن سکھنا ہے، سنے نبی دا فرمان سکھنا ہے، اللہ اکبر ذہن بنا لیا ہے، مائنڈ سیٹ کر لیا ہے، میرے پیغمبر دے کول رہندے اور کوئی کام نہ کریا کر دے۔ نبی پاک مسجد نبوی اندر حضرت ابو ہریرہ بھی مسجد نبوی اندر، نبی پاک مدینے دے بازار اندر، ابو ہریرہ بھی مدینے دے بازار اندر، میرے پیغمبر کسے جنگ دے موقع تے، ابو ہریرہ بھی جنگ دے موقع تے، اللہ دے نبی دے نال نہ رہنا، حضور دیاں مجلساں اختیار کرنا، آپ دی مجلس دے وچوں ملن والیاں نصیحتاں نو یاد کرنا، مشن بنا لے آئے۔ اگلی گل سنیا جے، غور کریا جے، اللہ فرماندے نے الامرون بالمعروف، انہاں لوگاں دی یہ خوبی ہے لوکاں نو نیکی دا حکم دیندے نے۔ جدوں حضرت ابو ہریرہ مدینہ طیبہ آئے نا، آپ دے نال آپ دی والدہ بھی تشریف لے کر کے آئیاں تے والدہ نے کلمہ نہیں پڑھیا، والدہ مسلمان نہیں ہوئی تے حضرت ابو ہریرہ آپ دے مسلمان ہو گئے نے، آپ تے خیر خائی دے اللہ اکبر پیغام نبی پاک کو سن دے ہی نہیں دینے۔ ایتھے جڑے ساڈے بندے کہندے نے نہیں جی بس ٹھیک ہے، اسی ٹھیک ہاں، دنیا جاوے پہاڑ اندر اسی ٹھیک ہاں، سانو لوکاں نال کیے نہیں میرے بھائی، کنتم خیر امت اخرجت للناس، اللہ تعالیٰ فرماتے نے
اس امت نو اس قوم نو اسی نکالے اس واسطے وے کہ لوکاں نو خیر دی دعوت دینی ہے، لوکاں نو نیکی دی دعوت دینی ہے، لوکاں نو برائی تو روکنا ہے۔ یہ تہاڈا ساریاں دا جناب ذمہ داری ہے، تہاڈی ساریاں دی، یہ ساڈے ساریاں تے بات فرض ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اکبر، تانوں ایک آیت دا علم بھی تہاڈے کول موجود ہے، تسی لوگاں تک پہنچانا ہے۔ ایک حدیث دا علم تہاڈے کول موجود ہے، تسی لوگاں تک پہنچانا ہے۔ لہذا میری ملت دے نوجوانوں، اللہ اکبر، اے فرائض نے ساڈے، اسی انہاں نو کرنا ہے، لوگاں نو خیر دی دعوت دینی ہے، لوگاں نو برائی تو منع کرنا ہے۔ ویکھو نبی پاک دے صحابی دی سیرت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے کلے آپ ہی نہیں مسلمان رہے بلکہ اپنی والدہ نو بھی دعوت دین دینے، میں جنت چ جاواں تے میری ماں کیوں جہنم اندر جائے۔ خیر خائی دا جذبہ، ماں نو جدوں بھی توحید دی دعوت دین دے تے ماں کو گلاں کر دی، نبی پاک علیہ السلام دے بارے توہین میں جملے بول دین دی۔ حضرت ابو ہریرہ نو ماں نال پیار بھی بڑا سی، ماں دی خدمت بھی بڑی کر دے سن، اس قدر ماں دے تابعدار تے خدمت گزار نے کہ جنی دیر ماں جیندی رہی ہے حضرت ابو ہریرہ بیت اللہ دا حج بھی نہیں کرن جا سکے، اتنا ماں نال پیار کر دے سن۔ مگر جدوں نبی پاک تے گل لائی نا، حضرت ابو ہریرہ پریشان ہو کے اللہ دے نبی کول چلے جاندے نے۔ مسلم شریف دی روایت ہے، کہن لگے اللہ دے نبی میں بڑا پریشان ہاں۔ فرمایا ابو ہریرہ کادیاں پریشانیاں؟ اللہ دے نبی جی میری ماں نے کلمہ نہیں پڑھیا، میں اپنی ماں نو دین دی دعوت دینا وا تے میری ماں کو گلاں کرن لگ جاندی ہے، اج تے میری ماں نے تہاڈی توہین دے اندر جملے بول دیتے نے تے میرے کول برداشت نہیں پیوندا۔ اللہ دے نبی مینوں ماں بڑی پیاری ہے مگر تہاڈے نالوں زیادہ پیاری نہیں، میرے کول برداشت نہیں پیوندا، بڑی تکلیف ہے۔ چل ابو ہریرہ صبر کر جا، چپ کر جا، کوئی گل نہیں۔ اللہ دے نبی جی میں چاہنا وا میری ماں نوں وی دین دی دولت نصیب ہو جاوے، تہاڈی محبت دی دولت نصیب ہو جائے۔ اللہ دے نبی رب کو دعا کرو نا اللہ تعالیٰ میری ماں نو ہدایت عطا کر دے وے، میری ماں نو بھی اللہ دین دی سمجھ عطا کر دے وے۔ اللہ اکبر، کیسی پیاری با مقصد زندگی ہے۔ آپ کلیاں ہی جنت چ نہیں جانا، اپنی ماں نو بھی جنت چ لے کے جانا ہے۔ طلب لگی ہوئی ہے، تڑپ لگی ہوئی ہے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ کو دعائے رحمت فرمائی۔ گوجرے والیا 361 والیا، میرے نبی بھی کتنے رحیم و کریم نے، سانوں پتہ لگ جائے فلاں بندہ ساڈی مخالفت کردا ہے تے پھر اسی اون دے نال کی کرنے ہاں، اے تسی چنگی طرح جان دیو۔ میرے پیغمبر نو دسیا گیا ہے کہ اس عورت نے تہاڈی توہین کیتی، میرے نبی او دی ہدایت واسطے دعاواں کردے پئے نے۔ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ نبی پاک رحمت للعالمین نے، میرے پیغمبر نے دعا فرمائی اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے، اللہ ابو ہریرہ دی ماں نو دین دی سمجھ عطا کر دے۔ حضرت ابو ہریرہ فرماتے نے میں گھر وال دوڑ لائی، اج ویکھاں تے صحیح نا میں پہلے پہنچنا وا کہ نبی پاک دی دعا دا اثر پہلے ہوندا ہے، رب دیاں رحمتاں کنج پہنچدیاں نے۔ فرماندے نے میں دوڑدا گھر دے دروازے تے پہنچیا، اللہ اکبر، دروازے تے دستک دیتی، دروازہ نہیں کھلیا، میں دروازے نال کان لایا ہے، انج لگدا ہے جویں پانی دے قطرات زمین تے ڈگ دے پے نے۔ حضرت ابو ہریرہ فرماندے میں انتظار اندر ہاں، اچانک میری والدہ نے دروازہ کھولیا نا تے میری والدہ محترمہ غسل کر کے فارغ ہوئیاں سن تے حضرت ابو ہریرہ دی ماں کہن لگی ابو ہریرہ تیرا میرا ہی کوئی جھگڑا ہے نا، تو مسلمان ہے تے میں کافر ہاں۔ ابو ہریرہ تو چاہنا ہے میں مسلمان ہوں؟ امی جی میری تے بڑی بڑی خواہش ہے۔ فرمایا پتر پھر راضی ہو جا اور گواہ بن جا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول۔ کلمہ پڑھے اب تے مسلمان ہو گئیاں۔ حضرت ابو ہریرہ فرماندے میرے تن بدن اندر خوشی دیاں لہراں دوڑ جاندیاں نے تے میں واپس دوڑیا نبی پاک دے وال تے نبی پاک دے کول آیا، میں کہ سنیو مبارک ہوئے اللہ تعالیٰ نے میری ماں نو تواڈیاں دعاواں دے نتیجے اندر ہدایت عطا کر
کر دیتی ہے تے میرے پیغمبر نے اللہ دا شکر ادا کیتا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے سونےو لگ دے ہتھے بھی دعا کر چھڈو نا، اللہ تمام مومنین دے سینے اندر میرا تے میری ماں دا پیار پیدا کر دے وے تے تمام مومنین دا پیار میرے تے میری ماں دے سینے چ پیدا کر دے وے۔ میرے پیغمبر نے اے بھی دعاواں کر دتیاں نے۔ اللہ فرماندے نے ان صلاتک سکن لہم، سونیا تواڈیاں دعاواں تہاڈی امت نوں بڑا فائدہ دین گیاں، باعث تسکین بنن گیاں۔ نبی پاک نے دعا کیتی۔ حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو اس دعا ملن دے بعد میں نہیں جاندا کسی ایسے مومن نوں جنوں میرا تعارف بھی ہوئے تے او دے دل وچ میرا پیار نہ ہوئے، انہوں پتہ بھی ہوئے کہ میں ابو ہریرہ، پھر ان دے دل وچ میری محبت نہ ہوئے، میں انج دے کسی مومن نوں جاندا ہی نہیں۔ حضور دی دعا ہے، پتہ لگا جڑا مومن ہے او دے دل وچ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی محبت ضرور ہوئے، تے جڑا کہے حضرت ابو ہریرہ غیر فقیہ نے پھر او دے دل وچ ابو ہریرہ دی محبت نہیں ہے رضی اللہ تعالیٰ۔ اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی سیرت آپ نے دعا کرائی، اللہ دے نبی نے دعاواں کیتیاں، مانو اللہ نے ہدایت دے دیتی، مومنین دے سینے اندر پیار پہ گیا۔ میرے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی سیرت اللہ دے نبی دعاواں دیتیاں نے، اللہ نے کرم کر دیتا ہے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، اوہ میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے، میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے، رحمت خدا دی دیراں نہ لاوے، رحمت خدا دی دیراں نہ لاوے، بارش پیا کے میں برس دی پیاں، گھر آیا سونا تے میں وس دی پیاں، آکھے غلیمہ میں دس دی پیاں، گھر آیا سونا تے میں وس دی پیاں، میرا عربی سونا گھروں باہر جاوے، میرا عربی سونا گھروں باہر جاوے، ایک پل نہ مینوں پچھوں چین آوے، سونا جلدی آویں میں ترس دی پیاں، سونا جلدی آویں دی پیاں، گھر آیا سونا تے میں وس دی پیاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی سیرت، حضرات محترم اینج ایک دن نبی پاک دے کول آئے تے کہن لگے اللہ دے نبی میرے دل دی بڑی تمنا ہے، بڑی میرے دل دی وڈی حسرت ہے۔ کی حضرت ابو ہریرہ؟ فرمایا اللہ دے نبی میں چاہنا وا میں تہاڈی حدیث دا حافظ بن جاواں، کثرت دے نال تہاڈیاں حدیثاں تہاڈے فرمان یاد کر لواں، مگر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے، گلاں بھول جانا وا، گلاں مینوں یاد نہیں رہندیاں۔ اللہ دے نبی دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے۔ 361 دے رہن والے تے گردو دما تو آن والے بھائیو، اپنی اپنی شوق دی گل ہے، اپنی اپنی لگن دی گل ہے، اپنی اپنی تمنا دی گل ہے۔ معذرت دے نال ساڈے نوجواناں دے شوق نے فلماں ویکھن دے، ڈرامے ویکھن دے، موسیقی سنن دے، چوک مل کے کھلون دے، مگر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دا شوق کتنا پیارا ہے، حدیثاں دا حافظ بننا چاہنا وا، کثرت دے نال فرمان نبی پاک دے یاد کرنا چاہنا وا۔ اے سونیو ویریو انج دے شوق بناؤ، انج دیاں خواہشاں پالو دلاں دے اندر کہ اسی قرآن دے حافظ بن جائیے، اسی دین دے عالم بن جائیے، اسی حدیث دے حافظ بن جائیے۔ مار جانا جے دنیا چھڑ کے چلیاں جانا جے، دیندار بن جاؤ، دین پڑھن پڑھان والے بن جو، اللہ دی قسم ہے اللہ خیراں کر دے گا، اللہ کرم کر دے گا۔ میں اپنے معاشرے نوں ویکھ کے بڑا حیران ہونا وا، مسلمان بزرگ فوت ہویا ہے، اون دے 5 پتر جوان نے تے 5 وچوں ایک بھی اس قابل نہیں ہے جڑا اپنے باپ دا جنازہ پڑھا سکے، 5 وچوں ایک بھی اس قابل نہیں ہے جڑا اپنے باپ نو غسل کفن دے سکے۔ ماں دنیا چھڑ کے چلی گئی، او دی
دیاں 4 دھیاں جوان نے، ایک بھی اس قابل نہیں جڑی ماں نو غسل کفن دے سکے۔ حضرات محترم اے مسلماناں دا معاشرہ ہے، کلمہ پڑھن والیاں دا معاشرہ ہے، ساڈا معاشرہ تے اس قابل ہونا چاہیے ماں مر جائے تے سکی تھی ماں نو آپ غسل دے وے، آپ کفن دے وے، باپ فوت ہو جائے تے پتر اپنے باپ دا خود جنازہ پڑھائے۔ اللہ اکبر، بیٹی دے نکاح دا موقع آ جائے تے چٹی داڑھی والا بزرگ اپنی دھی دا آپ نکاح پڑھاوندا بیٹھا ہوئے۔ معاشرہ انج دا ہونا چاہیے، مگر اسی ادو بندہ لبن واسطے جانے ہاں کون ہے جڑا میرے ابو نو غسل دے گا؟ کیڑی عورت پنڈ اندر جڑی ساڈی امی نو غسل دے گی؟ اللہ دیو بندیو، غیر بندہ آئے گا تہاڈی ماں دی میت دے اندر، جناب تہاڈی ماں دے جسم دے اندر، تہاڈے باپ دے جسم دے اندر، بھائی بہن دے جسم دے اندر۔ اللہ اکبر، کوئی کمی کوتاہی کو غلطی نظر آ جائے گی، اونوں کی ضرورت ہے راز رکھن دی؟ او دنیا وچ نشر کر چھڈے گا، تہاڈے مرن والے دی توہین دے بارے علیحدہ ہی پروپیگنڈا شروع ہو جائے گا۔ اللہ دے بندے، تو خود اپنے سینے سے درد رکھن والا ہے، اپنے باپ دی عزت دی پاسداری کریں گا۔ میری بہنہ تو اپنی ماں دی عزت دی پاسداری کریں گی۔ جیڑا دل تیرے اندر درد باپ دی جدائی دا وہ میرے دل وچ نہیں آ سکے گا، جیڑا میری بہنہ تیرے دل وچ درد ماں دی جدائی دا وہ میرے دل وچ نہیں آ سکے گا۔ لہذا معاشرے سے قابل بناؤ، شوق انج دے پیدا کرو کہ دین پڑھن پڑھان والے بن جو۔ اوے میرے بزرگوں، میرے بھائیوں، مر جانا جے اپنیاں گڈیاں دا خیال کر دے جے، کوٹھیاں دا خیال کر دے جے، بینک بیلنس دی حفاظت کر دے جے، زمیناں پیڑیاں دی حفاظت کر دے جے، مجھاں گاواں دی حفاظت کر دے جے، انہاں تے محنتاں کر دے جے۔ ایک کچھ بھی نہیں تواڈے کو رہنا جدوں ساواں دا تمڑا ٹوٹ جانا ہے۔ اپنی اولاد دی حفاظت کریا کر، اپنے بچیاں تے محنت کریا کر، انہاں نو دین پڑھن پڑھان والا بڑا۔ تم مار بھی جائیں تے تیرے اکاؤنٹ وچ نیکیاں پہنچدیاں رہن گیاں، تو دنیا چھڈ بھی جائیں تے تیرے اکاؤنٹ دے اندر دعاواں پہنچدیاں رہن گیاں۔ اللہ اکبر، کی کھٹیا اس باپ نے دنیا چ رہ کے جدے 6 پتر نے تے ایک نو وی اینی گل نہیں آندی، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ انج نہ ہوئے تم مر جائیں تے تیرے پتر نو اینی گل بھی نہ آندی ہوئے، ربنا اغفر لی ولی والدیا۔ اپنی اولاد نو دیندار بنا کے جا۔ آقا فرماندے نے جنت اندر اللہ تعالی لوگاں دے درجات بلند کردا ہے۔ او کہندے نے اللہ اسی فوت ہو گئے ہاں، اسی نیکی کوئی نہیں کیتی، درجے بلند کیویں ہوندے پینے؟ اللہ فرماندے نے میرے بندے ہو، میری نیک بندی، دنیا تے جڑی نیک اولاد چھڑ کے آئے جے او دعاواں کیتی جاندی ہے، میں تہاڈے درجے بلند کیتی جانا وا، او دعاواں کیتی جاندی ہے۔ اللہ اکبر، میں تہاڈے درجے ودائی جانا، نیکیاں کیتی جاندی ہے۔ خدا را انج دا کام کرو معاشرے دے اندر، اپنیاں اولاداں نو وی دیندار بناؤ تے لوکاں نو وی دیندار بناؤ۔ قاری شفیق الرحمان صاحب دس رہے سن، اللہ دی توفیق و رحمت نال 95-96 بچے قرآن پاک کسے مسجد دے اندر میرے کو پڑھ کے فارغ ہو چکے نے۔ مزید ماشاءاللہ سینکڑے دی تعداد دے اندر بچے تعلیم حاصل کرتے پینے۔ کام تے اصل اے نے کرنے والے، ایک بھی خیر دا جملہ تو کسی نو سکھا کے ٹر گیا نا، اے اگے لوگاں نو پہنچاندا رہے گا تے قیامت تک تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا۔ زندگی با مقصد گزار، اور 6 گھنٹے موبائل تے گزارنا ہے جناب، 12 گھنٹے موبائل تے گزارنا ہے، دنیا دیاں فضول مجلساں دے اندر گزارنا ہے، تاش کھیڑدیاں گزار دینا ہے، شراباں پیندیاں گزار دینا ہے، فلماں ویکھدیاں گزار دینا ہے۔ اللہ دے بندے زندگی با مقصد گزار۔ اللہ دے نبی جی میں چاہنا وا میں حدیث دا حافظ بن جاواں، کثرت نال حدیثاں یاد کر لواں۔ میرے پیغمبر انج کپڑا رکھیا، اللہ دے نبی نے دعائے برکت فرمائیے، انج 3 مرتبہ نبی پاک نے اپنا جناب بوکو اس کپڑے وال اڈے لیا۔ آقا فرماتے نے ابو ہریرہ چک لے کپڑا تے سینے نال لا لے، اللہ خیر کرے گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے کپڑا چک کے سینے نال لا لے آئے۔ حضرت ابو ہریرہ نبی پاک دی دعا لئیے، اچھی نیت رکھیے تے رزلٹ پتہ کی نکلے آئے۔ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ تاریخ دمشق دی اندر لکھے آئے، فرماتے نے لوگو نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا۔ اچھی نیت سی، دل شوق سی، با مقصد زندگی گزارن والے لوگ اے نے ساڈے ہیرو۔
پونے 4 سالہ اندر 5374 حدیثاں بیان کی تھیں نبی پاک علیہ السلام. اتنا علم نبی پاک کو حاصل کیتا آپ. اللہ اکبر. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تندی زندگی اس قدر با مقصد زندگی سی، لہذا تسی بھی با مقصد زندگی بناؤ، اولاد دا دین وال جوڑو. اوے بچیو طالب علم دین پڑھن پڑھان والے بن جو. جڑے سکولاں کالجاں دے طالب علم نے انہاں نوں بھی میں مشورہ دیاں گا. ہن چھٹیاں لگیاں نے گرمیاں دیاں، اینا مسجداں دیاں رونقاں ودایا جے. قاری صاحب کول بیٹھ جایا جے. قاری صاحب سانو چھٹیاں نے، انہاں دناں اندر سانو کوئی 2-4 پاریاں دا ترجمہ ہی یاد کرا چھڑو. نبی پاک علیہ السلام دیاں 200-300 حدیثاں یاد کرا چھڑو. سانو نماز جنازہ دیاں دعاواں یاد کرا دیو. نماز 5 گاناں دا ترجمہ یاد کرا دیو. انج دے کم کریا جے. انہاں دناں نوں لمحات نوں ضائع نہ کریا جے. اے فرصت دے لمحات بڑے قیمتی لمحات نے. اللہ اکبر. عالم دین بنو، حافظ قرآن بنو. عالم دین بنو، حافظ قرآن بنو. عالم دین بنو، حافظ قرآن بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کا قیمتی سرمایہ ہو، مستقبل ہو. ہر گھڑی سب کی دعاؤں میں تم ہی شامل ہو. قوم کا قیمتی سرمایہ ہو، مستقبل ہو. ہر گھڑی سب کی دعاؤں میں تم ہی شامل ہو. اپنی تہذیب و روایت کے نگہبان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. ہر برائی و خرافات سے توبہ کر لو. اپنے اعمال کو، کردار کو اچھا کر لو. جس کی دنیا دے مثال مسلمان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. ہر دکھی دل کی کرو شوق سے خدمت تابش. ہر دکھی دل کی کرو شوق سے خدمت تابش. در حقیقت ہے یہی اچھی عبادت تابش. ہر دکھی دل کا زمانے میں تم ارمان بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. اللہ اکبر. دین پڑھن پڑھان والے بنو. بالخصوص جڑے نوجوان نے آؤ میں لے حدیث یوتھ فورس دا ادنا جیا طالب علم، ادنا جیا چوکیدارا. اللہ اکبر. میں تنوں دعوت دینا نوجوانوں یوتھ فورس دے پلیٹ فارم تے آ جاؤ. اسی تواڈے کولوں انشاءاللہ ملک دیاں جناب ملک دے جڑے اللہ اکبر ادارے نے انہاں دے خلاف گلاں نہیں کراواں گے. اسی تواڈے کولوں کوئی خلاف شرع کام نہیں کراواں گے، بلکہ اسی تانوں حیا دا درس دیواں گے، غیرت دا درس دیواں گے. اپنے ملک و وطن واسطے اللہ اکبر دفاعی پوزیشن دے اندر لے کے آواں گے. اسی تانوں قرآن و سنت دی تعلیم ول لے کے آواں گے. اسی معاشرے دے اندر خیر خائی دے پیغام دین واسطے تانوں تیار کران گے. آؤ آپا مل جل کے اپنی زندگی نوں با مقصد بنا کے اللہ دے دین دی نشر و اشاعت دا کام کریے. معاشرے دے اندر شرک دا کلا تما کرن واسطے محنتاں کریے. عقیدہ توحید لوکاں نوں سنان واسطے اللہ اکبر کٹھے ہو جائیے. نبی پاک دی سنت دا پرچار کرن واسطے کٹھے ہو جائیے. آؤ میرے مسلمان نوجوان بھائیو بعض ما مقصد زندگیاں گزاریے. جویں حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے زندگی گزاری، حدیث دے حافظ بن گئے کہ اللہ تعالی نے اس قدر آپ دا حافظہ مضبوط کیتا. کچھ لوگ مروان بن حکم دے کول شکایت لے کے آئے. اللہ اکبر. مستدرک للحاکم دے اندر صحیح روایت ہے. شکایت لے کے آئے، آ کے کہنے لگے مروان
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام نال تھوڑا جہا وقت گزارے آئے تے نبی پاک دیاں حدیثاں کثرت دے نال بیان کر دینے سانو انج لگدا ہے اپنے کولوں گلاں کر دیندے نے تے مروان نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بلا لیا امتحان لین دی غرض دے نال کہن لگے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سانو نبی پاک علیہ السلام دیاں چند حدیثاں تے بیان کرو نا اسی بھی یاد کر لئیے حضرت ابو ہریرہ دا شوق ذوق آپ نے اسے مجلس وچ بیٹھ کے درجنوں حدیثاں نبی پاک دیاں بیان کر دتیاں نے اللہ اکبر ویر جی غور کریا جے انہیں پردے دے پیچھے اپنے کاتب بٹھایا ہے اس کاتب نے ساریاں حدیثاں مینوں نوٹ کر لیاں نے اگلا سال آ گیا ایک سال دارسا گزر گیا انہاں پھر حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بلایا مروان کہنے لگا جناب ابو ہریرہ سانو حدیثاں بھول گئیاں نے دوبارہ ذرا دہراؤ تے یاد کرا چھڈو حضرت ابو ہریرہ اللہ دی توفیق نال درجنوں حدیثاں دوبارہ بیان کر دتیاں نے بیان کر کے گھر نوں چلے گئے نے کاتب پھر پیچھے بیٹھا ہے اونے پھر حدیثاں نوٹ کر لیاں نے مروان کہندا کاتب لے آنا مینوں دونوں ذرا رجسٹر وکھانا اللہ اکبر کنے لفظاں دا پھیرا ہویا کنے جناب حدیثاں دا متن چینج ہویا کتنیاں حدیثاں تبدیل ہو گئیاں نے کاتب کہن لگا مروان مینوں اللہ دی قسم ہے نہ تے حدیث بیان کرن اندر حضرت ابو ہریرہ ترتیب چینج کیتی ہے نہ کسے ایک لفظ دا وعدہ کاٹا کیتا ہے بے ترتیب ساری حدیثاں بیان کیتیاں ایک لفظ دا وعدہ کاٹا نہیں اللہ اکبر اس قدر نبی پاک دی دعا دے نتیجے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مضبوط ہویا ہے تے آپ نے نبی پاک دی حدیث نو یاد کرنے واسطے محنت کیڈی کیتی ہے حضرات محترم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے رات دے 3 حصے بڑھائے سن 3 حصے ایک حصہ بہ کے حدیثاں یاد کردے رہندے پڑھدے پڑھاندے رہندے ایک حصہ آرام کریا کر دے تے ایک حصہ اللہ دی بارگاہ وچ قیام کریا کر دے اپنا رات 3 بجے تک موبائل تے فیس بک واٹس ایپ یوٹیوب تے دیگر چیزاں تے جدوں اللہ تعالی دی بارگاہ وچ قیام کرن دا ویلا ہوندا ہے اودوں اسی خواب گاواں اندر اودوں اسی نیند دے اندر حضرت ابو ہریرہ نے رات نو 3 حصے تقسیم کیتا ہے اللہ دے نبی دیاں حدیثاں پڑھنیاں پڑھانیاں تے یاد کرنیاں نے اللہ دی بارگاہ وچ قیام بھی کرنا ہے تے آرام بھی کرنا ہے ایسی پیاری سیرت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی توجہ کرے آجے غور کرے آجے حدیث پاک پہ غور کرنا ایک دن سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اینج کر کے مدینے دے بازار دے اندر آئے مدینے دے بازار اندر تے بازار اندر ویکھیا لوگ اپنے اپنے کام کاج کر دے پہنے بازار دے اندر تے حضرت ابو ہریرہ فرماندے نے او لوگو تسی ایتھے محنتاں مزدوریاں کر دے پے جے پیسے کماندے پے جے تے پتہ بھی ہے جے مسجد نبوی اللہ دے رسول دی وراثت ونڈی جا رہی ہے نبی پاک علیہ السلام دی وراثت نو تقسیم کیتا جا رہا ہے میں قربان جاواں صحابہ کرام نے کام چھڈیا مسجد نبوی ول دوڑن لگ گئے اللہ تانوں بھی لے جائے مسجد نبوی ویکھنی اللہ دا گھر ویکھنا جے اللہ اکبر ہے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے تینوں مناواں
سجدے چ پہ کے تے تینوں مناواں میری آس مولا کریم آف مولا میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے بڑا پیار والا جملہ ہے روزے چ لیٹے نے رل یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے وفادار یاراں تے حبدار پیاراں وفادار یاراں تے حبدار پیاراں دے خواباں چ سانوں تو مکھڑے وخا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے اللہ اکبر صحابہ مسجد نبی وال جا رہے نے کوئی بندہ اینا دین وچ گل لے آوے معاذ اللہ استغفر اللہ کہ صحابہ دنیا دے لالچ واسطے دوڑے جاندے نے پیسے لبن گے مال لبے گا اور نہیں سنیا صحابہ دے بارے جدوں سوچیا کر حسن زن رکھیا کر سونا سوچیا کر میری گل سن میں آنا صحابہ اس واسطے دوڑے جاندے نے نبی پاک دی کوئی نشانی میرے سے بھی آ جائے گی نبی پاک دی کوئی نشانی مینوں بھی لب جائے گی مسجد نبوی چ پہنچے مسجد نبوی چ وراثت تقسیم نہیں کیتی جا رہی کچھ لوگ نماز پڑھ رہے نے کچھ لوگ بیٹھ کے ذکر کر رہے نے تے کچھ لوگ قرآن پاک دی تلاوت کر رہے نے کچھ قرآن دے دین دے احکامات تے گفتگو کر دے پہنے سکھدے سکھاندے پہنے صحابہ ویکھ کے تعجب نال واپس آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ جی بھی بدار اندر نے فرمایا ابو ہریرہ یار انج تے تو کدی نہیں کیتا جڑی تو آج ساڈے نال کیتی ہے کی بنیا کہندے نے تو آکھے آئے کہ مسجد نبوی وچ نبی پاک دی وراثت ونڈی جا رہی ہے تے فرمایا اوتھے ویکھیا نہیں جے کہندے نے ویکھیا ہے اوتھے تے کوئی وراثت نہیں ونڈی جا رہی کی پیوندا سی کچھ ویکھیا جے آندا ہاں کچھ بندے نماز پڑھدے سن کچھ قرآن پڑھ دے سن کچھ ذکر کر دے سن کچھ دین دے احکامات سکھ دے سکھان دے پہ سن تے حضرت ابو ہریرہ فرماتے نے او لوگو تسی کی سمجھ دے جے کہ نبی پاک دی وراثت درم و دینار ہے نہیں نبی پاک دی وراثت تھی ایوے اللہ اکبر دین سکھنا سکھانا دین پڑھنا پڑھانا قرآن دی تعلیم حاصل کرنا رب دا ذکر کرنا ایو تے نبی پاک دی وراثت ہے اللہ اکبر یعنی جڑا بندہ دین سکھدا ہے قرآن پاک دی تعلیم حاصل کردا ہے اللہ اکبر او نبی پاک دی وراثت دا وارث ہے تائیں تے فرمایا العلماء ورثۃ الانبیاء اللہ اکبر مومنین دی اندر جڑے علماء نے نا علماء دی جماعت یہ انبیاء دے وارث نے کوئی چودھری دا وارث کوئی نمبردار دا وارث کوئی ایم این اے دا وارث کوئی ایم پی اے دا وارث کوئی وزیر اعظم دا وارث کوئی ملکاں دا کوئی لیڈر جناب بنیا تے کوئی شہراں دا وارث اوے جڑا دین پڑھن والا طالب علم ہے دین سنان والا عالم ہے اے عام بندہ نہیں اللہ دے نبی دا وارث ہے انبیاء دے وارث نے لوگ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عام بندے نہیں نے انبیاء دے وارثاں وچوں نے علماء صحابہ وچوں نے اللہ اکبر دین دے عالم بن جو حافظ بن جو اللہ تعالی بڑیاں عزتاں نوازے گا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی دی سیرت بیان پیا کرنا وا اور اگلی گل سننا اج پتہ نہیں میں حیران ہونا ساڈے بچے کیوں نہیں دین پڑھ دے اسی کیوں نہیں بچیاں نو دین پڑھان دے اللہ اکبر یار او دور سی کہ صحابہ بھکھے رہ کے دین دا علم حاصل کردے سن اج تے ساڈے کول بڑے بڑے بہترین ادارے موجود نے بچیاں دے ادارے اللہ اکبر بہترین کلاس روم بنے ہوئے نے بعض جگہ تے اے سی لگے ہوئے نے اور بہترین تعلیم دا نظام ہے بڑے اچھے استاد پڑھان والے مینیو بنے ہوئے نے کھانے بڑے اچھے ملدے نال دنیاوی تعلیم پڑھائی جاندی ہے اسی پھر بھی مدارس دا رخ نہیں کردے پھر بھی دین
دین نہیں پڑھ دے. صحابہ اکرام ایک ایک حدیث دا علم حاصل کرنے واسطے مہینے مہینے دا سفر بھی کریا کر دے سن. اللہ اکبر. تینوں نہیں پتا صحابہ کیویں دین دی تعلیم حاصل کی تھی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی دین سیکھن دی وجہ کر کے حدیث یاد کرن دی وجہ کر کے مسجد نبی چھڑ کے نہیں سی جایا کر دے. کتے میں اٹھ کے جاواں تے پچھوں نبی پاک کوئی حدیث ارشاد فرمان تے میں سنن تو محروم ہی نہ رہ جاواں. اوے بھوک دی وجہ کر کے غش کھا کے گر جایا کر دی. حضرت ابو ہریرہ دی اندھیرے دی اندر بعد صاحب انہاں دے اوتے پیر رکھ دے تے پتہ لگدا ہے تے ابو ہریرہ لیٹے ہوئے سن. صحیح بخاری وچ لکھیا ہے ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑی بھوک لگی ہوئی ہے تے حضرت ابو ہریرہ مدینے دے بازار وچ کھڑے نے. ادھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے تے حضرت ابو ہریرہ فرماندے نے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مینوں انہاں ایتاں دا ذرا معنی مفہوم تے دس کے جایا جے کیڑیاں ایتاں. اللہ اکبر فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. ایتاں سنائیاں نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. حضرت ابو بکر فرماندے نے ابو ہریرہ اللہ تعالی اپنے بندیاں دی تعریف کردے پے نے جڑے اللہ دی رضا دی خاطر یتیماں نو مسکیناں نو قیدیاں نو کھانا کھلاندے نے. دنیا دی کسے غرض واسطے نہیں اللہ دی رضا واسطے کھواندے نے اللہ دی خوشنودی واسطے کھلاندے نے. ترجمہ دسیا تے اگے چلے گئے. حضرت ابو ہریرہ نے پوچھیا پتہ ہے کادے لئی سی؟ انہوں پتہ لگ جائے گا کہ مینوں بھوک بڑی لگی ہوئی ہے تے مینوں کھانا کھلا چھڈن گے. مگر حضرت ابو بکر صدیق نو یہ گل نہیں سمجھ اندر آئی. جناب عمر آئے آپ نے انہاں نو ہی سوال کیتا انہاں بھی ترجمہ دسیا تے اگے چلے گئے. ادھر میرے کریم آقا آ گئے رؤوف الرحیم نبی آ گئے رحمت للعالمین نبی آ گئے. آقا فرماتے نے ابو ہریرہ خیر ہوئے بازار وچ کھڑے ہو اللہ دے نبی جی اے دو ایتاں دا معنی مفہوم جاننا چاہنا کیڑیاں ایتاں. فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. فرمایا اللہ دے نبی ایتاں دا ترجمہ پوچھنا چاہنا ہائے ہائے استاد ہووے انج دا ہووے مرشد تے لیڈر ہووے انج دا ہوئے. آقا فرماتے نے ابو ہریرہ انج لگدا ہے تینوں بڑی بھوک لگی ہوئی ہے. اللہ دے نبی تسی صحیح سمجھے واقعی بڑی بھوک لگی. فرمایا تینوں کلے نوں نہیں لگی مینوں بھی بڑی لگی. فاقہ ہے مدینے اندر چل آ میرے نال اللہ خیر کرے گا اللہ کو انتظام کرے گا. بخاری وچ لکھیا ہے نبی پاک علیہ السلام چل دے اپنے کو حجرے چ داخل ہو گئے اپنے گھر تے آقا فرماندے نے ابو ہریرہ تم ہی آ جا. حضرت ابو ہریرہ فرماندے نے میں بھی اندر چلا گیا. انج نبی پاک دی نظر پئی ہے ایک پیالہ دودھ والا نبی پاک نو نظر آیا ہے. آقا نے ویکھیا اہلیہ نو پوچھیا ہے پیالہ کتھوں آیا دودھ کتھوں آیا؟ اللہ دے نبی فلاں صاحب بھی تواڈے واسطے بھیجیا ہے. تے حضرت ابو ہریرہ فرماندے نے میرا دل خوش ہو گیا. لے ابو ہریرہ کام بن گیا ہے. بھوک بڑی لگی سی پیالہ دودھ دا لب گیا ہے. تے اللہ دے نبی دی جو سیرت ہے آپ دا جو اخلاق ہے حضور مینوں ہی پلان گے خوش ہو رہا ماں. تے نبی پاک فرماندے نے ابو ہریرہ گل بن گئی ہے یار دودھ مل گیا ہے جانا جلدی کر کے او جڑے اصحاب صفہ دین پڑھن والے طالب علم میرے شاگرد بیٹھے نے دین سیکھن والے انہوں نے بھی کچھ نہیں کھادا ہویا بھوک لگی لے کے آنا دین دے طالب علماں نوں لے کے آنا قرآن پڑھن والیاں نوں. ساڈے دل وچ انہاں دی عزت ہووے یا نہ ہووے نبی پاک
پاک دے دل وچ انہاں دا بڑا ہی احترام سی اللہ دے نبی دے دل وچ انہاں دی بڑی عزت سی میرے پیغمبر انہاں طالب علماں نوں اپنے تے وی ترجیح دیا کردے سن آپ وی بڑی بھوک لگی ہے بیوی نوں وی تے بھوک لگی ہوئے گی صحابی سامنے بیٹھا تے بھوک لگی ہوئی ہے انہیں شکایت بھی کیتی ہے تے اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ لے کے آنا انہاں قرآن پڑھن والیاں نوں انہاں نوں تے اناب پہلے جناب کھلانے ہاں انہاں نوں دودھ پلانے ہاں اللہ اکبر کیسا پیار قرآن پڑھن والیاں نال اوے گوجرے دے باسیو جڑے قرآن پڑھان والے نے انہاں نال پیار کریا کر یاراں نال بیٹھ جانا ہے جناب وڈے وڈے ہوٹلاں تے 20 ہزار دیاں کڑھائیاں بنوا کے کھا جانا ہے کدی دینی ادارے دا وی رخ کریا کر تے انہاں نوں جا کے کہیا کر مولانا آج دا بچیاں دا راشن میں لے کے دیواں گا آج انہاں بچیاں واسطے کھانا میں لے کے دیواں گا خیر دے کم میں کسا کریا لیا کر اوے کڑھائیاں جناب کھان والے آ یاراں دے نال تے 20 ہزار دے بل پرن والے آ کدی اے وی کلا بہ کے سوچیا کر اسی 20 ہزار دی کڑھائیاں بنا کے کھا لیاں نے تے غزہ دے مظلوم مسلماناں نوں پتہ نہیں کنے دناں تو روٹی بھی لبھی ہے کہ نہیں لبھی کدی انہاں چیزاں دا بھی خیال کریا کر اور بالخصوص مدارس دے بچیاں تے ضرور خرچ کریا کر تو انہوں پتہ نہیں ہے یہ دا نتیجہ کی نکل دائے نبی پاک علیہ السلام کو ایک صحابی آیا کہندہ اللہ دے نبی اے میرا چھوٹا بھائی تو آڈے کو لے تھے پڑھدا صحابہ صفہ دے اندر شاملے دین پڑھدائے تے میں محنت مزدوریاں کرنا جدوں سونیوں کار آ جاندہ ہے ادوں بھی میرے نال ہاتھ نہیں بٹاندا اللہ دے نبی انہوں کہو نا کار آئے تے میرے نال کام بھی کرایا کرے تے نبی پاک نے کی فرمایا آقا فرماندے نے جا چلا جا محنت کریا کر اللہ خیر کرے گا تینوں پتہ نہیں اوے تو دین پڑھن والے تے خرچ کردہ پیائیں اللہ دی برکت نال تینوں رزق دیتی جاندہ ہے اے مدارس دے جڑے دین دے مساجد دے جڑے طالب علم نے اے علماء نے انہاں تے خرچ کرن دی وجہ کر کے اللہ تعالیٰ تنوں رزق دیندہ پیا ہے میری گل نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان اے نہ کیا کر میں فلانے مدرسے اینی گندم بھیج دیتی ہے اینا راشن لے کے دیتا ہے فلاں مولوی دی اینی میں خدمت کر دیتی ہے تینوں اللہ رزق ہی اس واسطے دیندہ ہے کہ تو دین پڑھن پڑھانا لیا تے خرچ کرنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ چل دے گئے تے صحابہ صفہ نوں بلا کے لے آئے یار دل چرمان تے ہوئے گا بھی ایک پیالہ دودھ دائے چل میں پی لیندہ تے میرا کوئی آسرا بن جاندہ اے تے جناب 70 طالب علم نے اے دودھ دا پیالہ کنوں مجھے چاہے گا تے کون پیئے گا اللہ اکبر ٹینشن اندر نے مگر حضور دا آڈر ہے تے چلے گئے نے لے کے آئے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو آقا حضرت ابو ہریرہ فرمان دے میں نبی پاک دے قریب سی آقا کہن گے چل ابو ہریرہ تو شروع کر تو پی تے نبی پاک فرمان دے نے ابو ہریرہ پیالہ پھڑ میں پھڑ لیا آقا فرمان دے نے سجے پاس شروع کر دے ایک پاس میں آکے لو جی میری واری لگنی سی یہ تو میری ڈیوٹی لگ گئی اگے بھوک بڑی تے میرے سامنے جو بندے بھوک لگی تے بندے دے سامنے کیا روزے دار جڑا بندہ روزہ رکھیا تو ان دے سامنے احتیاط کرنی چاہیے کھان پین تو نا ان دے سامنے نہیں کھانا پینا چاہیے چاہے وہ دے دل وچ نہ جائے ہن بھوک بڑی لگی ہوئی سی تے ڈیوٹی بھی انہاں دی لگ گئی بھی صحابہ نوں پلاؤ پر واہ قربان جاواں صحابہ دی تا تو اے نہیں آکھیا سونیو کیا تا میں سی بھوک تے مینوں لگی سی تے میں ہی پلاواں نہیں سمعنا واطعنا حضور دا آرڈر مان لیا پیالہ دودھ والا چکیا سجے پاس اوے نوجوان بھائیو اور بچیو دودھ پیا کرو اگر میسر ہے تے دودھ ضرور پیا کرو ایک کامل غذا ہے اے دے نال بندے دی پیاس بھی دور ہوندی جے اے دے نال بھوک بھی دور ہوندی جے اور اے بڑی اچھی چیز ہے پر ساڈے ماشاءاللہ منڈے دودھ نہیں پیندے اے ڈیو لے کے آؤ مرنڈا ہیں جی کوک لے کے آؤ سٹنگ اوے کو لال بوتل جڑی سٹنگ ساڈے جوان منڈیاں دے گردیاں دے بیڑے غرق کرتے نے ہوندے اوے سٹنگاں پین والے ہو تے کوک تے جناب مرنڈا پین والے ہو تے پیپسیاں پین والے ہو ایک تے اپنی طبیعت دا گردیاں دا بیڑا غرق کر دیو تے نالے یہودیاں نوں کمائی کروان دیو اے اکثریت نال برانڈ یہودیاں دے نے ساڈے بندے کوک تو بغیر نہیں ساڈی گل بندی او بھائیو اے ویسے ہی تواڈی طبیعت دا نقصان کردے نے تواڈی صحت دا نقصان بیماریاں پھیلدیاں نے انہاں تو بچو دودھ پیا کرو 200 دی جڑی بوتل لے کے آنا مہمان نوں پلان واسطے 200 دا دودھ لیا تے اونوں بھی پلا تے آپ بھی پی لے
اور دودھ تسی نا جی مہمان دا پروٹوکول ہوندا جی جناب انہوں بندہ بوتل دو او بھائی دودھ نالوں بڑا کیڑا تحفہ ہے یہ پتہ ہے کیڑا تحفہ ہے معراج دی راتی اللہ نے حضور نو پیش کیتا ہے دودھ ایمان تہاڈا مہمان آئے تسی چنگی تو چنگی چیزوں نو پیش کرنی تے اللہ دا مہمان آئے تے پھر ہوئے بھی خاتم النبیین تے پھر اللہ کی پیش کرے گا سب تو ودیا چیز اتنی بڑی نعمت ہے اللہ تعالیٰ دی دودھ اسی پیندے ہی نہیں ساڑھے منڈے نخرے کر دینے تے بوتلاں برگر شوار میں عام تدے تماشاللہ 3 سالاں دے ہوندے نے تے اکھاں باہر آئیاں ہوندی 3 سالاں دے منڈے ساڑھے نوجوان ویکھ لو بھی عجیب جیاں شکلاں بڑیاں پڑیاں نہیں میرے مسلمان بھائیو اپنی صحت دا خیال رکھنا بھی نبی پاک علیہ السلام دی سنت ہے تھوڑا کھایا کرو سونا کھایا کرو احتیاط نہ کھایا کرو نبی پاک علیہ السلام دا صحابی دودھ پلان لگ گیا ہے حضرت ابو ہریرہ فرماندے میں پہلے نو پلایا دوسرے نو تیسرے چوتھے جدوں 5 صحابہ نے پی لیا نا میں ویکھیا دودھ تے اونجی ہے میں کہ ابو ہریرہ خیر ہے جے 5 دے پیتیاں نہیں مکیا تے واری تیری بھی آ جائے گی سارے انہوں پلایا آقا فرماندے نے ابو ہریرہ چل تم ہی پی لے حضرت ابو ہریرہ فرماندے نے میں راج کے پیتا آقا فرماندے نے چل ہور پی لے صبر کیتا سی نا تے صبر دا پھل میٹھا ہوندا ہے ہور پی لے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے ہور پیتا آقا فرماندے نے ہور پی لے 3 مرتبہ رج کے پیتا حضور فرماندے نے ہور پی لے حضرت ابو ہریرہ فرماندے نے سونے ہون بس سے میرے تے ناخنا وچوں وی دودھ نظر آن لگ گیا ہے بڑا دودھ پی لیا رج کے پھر میرے کریم آقا نے پکڑیا تے پیتا ہائے ہوئے ایڈا سونا لیڈر میں کتھوں لے کے آواں مرشد اوے پہلے اپنے شاگرداں نوں پلایا ہے تے بعد وچ نبی پاک نے آپ پیتا ہے میں قربان جاواں ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالیٰ ہے ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالیٰ ہے کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے گل سننے والی جے دیکھنے والوں نے دیکھا ہے یہ منظر بھی آنکھوں سے 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے روضہ انور حجرہ عائشہ ٹکڑا ہے وہ جنت کا جس میں نبی ہیں صدیق و عمر ہیں جس میں نبی ہیں صدیق و عمر ہیں کیسا ساتھ نرالا ہے کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے بڑا پیار والا شعر یہ میں میاں سلیم صاحب دی نظر کرنے لگا انہوں نے بڑا پرانا پیار ہے میں نے آج خوشی ہوئی اللہ نے صحت دیتی ہے ماشاءاللہ بڑے اشاش بشاش بیٹھے نے پچھلے دن بیمار سن دعا کرو اللہ مکمل صحت عطا فرمائے اللہ اکبر میرے نبی چاند کو دیکھو سارے صحابہ تارے ہیں میرے نبی چاند کو دیکھو سارے صحابہ تارے ہیں ان تاروں کے بیچ چمکتا ان تاروں میں ایک چمکتا حبشی رنگ کا کالا ہے
ان تاروں میں ایک چمکتا حبشی رنگ کا کالا ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ بھوکاں برداشت کر کے فاقے برداشت کر کے دین سکھے آئے۔ اللہ اکبر۔ آخری بات سنو، بات ختم کریے۔ سیدنا اے با مقصد زندگی ہے، با مقصد۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ایک دن نبی پاک نو کہن لگے، سونیو اے تے دسو نا قیامت والے دن تواڈی شفاعت دا حقدار کون بنے گا؟ تے آقا فرماتے نے ابو ہریرہ مینوں پکی امید سی بھی اے سوال میرے کو تو ہی پوچھیں گا۔ شوق ذوق سی نا، ہر وقت نویں نویں سوال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کریا کر دے۔ اللہ دے نبی دسو نا قیامت والے دن تواڈی سفارش دا حقدار کون بنے گا؟ تے نبی پاک فرماتے نے ابو ہریرہ مینوں امید سی تو ہی سوال پوچھنا ہے۔ تے جواب سن لے، جیڑے بندے نے اخلاص نیت نال پڑھ لیا لا الہ الا اللہ، فرمایا قیامت والے دن میری شفاعت دا حقدار بن جائے گا۔ ہن اے نہ سمجھ لیا جے بس اسی پڑھ لیا لا الہ الا اللہ تے وارے دیارے تے نبی پاک دی سفارش پکی ہو گئی۔ گوجرے والے ہو لفظ تے غور کرو، جنہیں اخلاص نیت نل پڑھیا لا الہ الا اللہ کی معنی ہے؟ لا الہ الا اللہ بھی پڑھیا تے کلمے دے تقاضے بھی پورے کیتے، لا الہ الا اللہ بھی پڑھیا، اللہ دے رسول دے احکامات دی پابندی بھی کی تھی، حضور دی اطاعت زندگی گزاری۔ کلا لا الہ الا اللہ پڑھن گل نہیں بننی۔ مینوں خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ دی یاد آئی۔ فرمایا کردے سنو لوگو، جدہ کلمہ پڑھیندا ہے او دے آنکھے بھی لگیندا ہے، جدہ کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ زندگی دے آخری ایام نے تے بیماری دی حالت وچ نے، موت دے قریب نے۔ ہن گل سنیا جے میں بزرگاں واسطے گل کرن لگا واں، او صحابی جن نے ساری زندگی حدیث دی خدمت کی تھی، او صحابی بہ کے رو رہے ہیں، صحابہ تیمارداری کرنا ہے۔ پوچھیا جناب ابو ہریرہ کیوں روندے ہو؟ موت تے آ جانی۔ فرماندے نے موت دے ڈر تو نہیں روندا، بیٹیاں جوان نے انہاں دی فکر ہے نہیں، انہاں نوں سورہ واقعہ یاد کرا دیتی ہے، بھکھیاں نہیں مرن گی۔ قرض ہے تواڈے سر تے، آندے نے قرض بھی نہیں، کیوں روندے ہو؟ نبی پاک دا صحابی جی نے 5000 تو زیادہ حدیثاں بیان کیتی ہیں، رو کے کہندا ہے میرا اگلا سفر بڑا لمبا ہے تے میرے کول خرچہ بڑا تھوڑا، بڑا لمبا سفر ہے آخرت دا تے نیکیاں تھوڑیاں نے، ڈردا پیاں بھی کی بڑھیں گے۔ اسی تے گل کدی سوچی نہیں بہ کے۔ اپنی زندگی تے نظر دوڑا اور ویخ میں اپنی زندگی کنہ کمیں چ گالدا پیاں واں۔ اپنی زندگی نو با مقصد بناؤ، قرآن و سنت دی تعلیم حاصل کرنے والے اور لوگاں نو خیر دا پیغام پہنچان والے بڑھو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔